السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم صدق اللہ العظیم۔ اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا اس کی بڑیائی کی بڑیائی اس کی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات کا،
بے شمار انگنت لا تعداد درود و سلام ہوں امام الانبیاء والی بطحا امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے بزرگوں دوستوں عزیز بھائیوں انتہائی احترامات لائق ماؤں بہنوں بیٹیوں اس وقت جو میں قرآن مجید کے اندروں ایک آیا مبارکہ ایک مقام ایک گوشہ تھوڑے سامنے تلاوت کیتا ہے جس میں اندر اللہ پاک نے تھوڑے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمد کا تذکرہ فرمایا ہے ایویں نہیں آ گئے جس طرح دوسرے نبی آئے ہیں سارے نبی اپنی مرضی نال اللہ نے بھیجے نے وہ آئے نے لیکن اتنا فرق ہے تھوڑے اور میرے محبوب پیغمبر جناب محمد سارے کو صلی اللہ علیہ وآلہ وسلم دا کہ آپ نہیں آئے بلکہ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے رب کولو مانگ کے لائے نبی خلیل دی مراد بن کے آئے نے جویں نبی آلہ ہوندے نے نا تے نبیاں دی مراد تے نبیاں دی ذہنیت بھی آلہ ہوندی نبی اونچی سوچ دے مالک ہوندے نے اللہ انہاں لوگوں نوں نبوت عطا کردے نے نیچ سوچ دے مالک ہوندے نے نبوت نہیں دے جس طرح نبی اللہ ہے اس طرح انہاں دی سوچ انہاں دی دعا تے انہاں دی مراد بھی پوری کائنات چ اللہ بن گیا ہے ربیع الاول کے مہینے کے اندر اور 8 ربیع الاول نو بھی اہل علم نے لکھیا ہے 9 نو بھی لکھیا ہے 11 نو بھی لکھیا ہے اس واسطے میں پہلا نہیں جانتا اللہ نے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس کائنات اس ماہ مبارک دے اندر 8 ربیع الاول نو یا 9 نو اس کائنات تشریف لے آئے نے تو کی شانہ لے کے آئے نے کی مشن لے کے آئے نے کی عظمتہ لے کے آئے نے کی مقصد لے کے آئے نے اصل تک وہ بندہ آتا ہے میں گھروں آیا ہاں تے کدھر آیا ہے جمعہ پڑھانا ہے میرا مقصد جمعہ پڑھانا ہے تسی آئے ہو گھروں تے جمعہ پڑھن واسطے آئے ہو مدنی مسجد باجوہ کرو نے تہاڈا یہ مقصد سی اتنے پہنچ کے جمعہ ادا کرنا ہے تو نبی بھی آتے ہیں کوئی مقصد لے کے آتے ہیں کوئی دستور لے کے آتے ہیں آقا علیہ الصلوۃ والسلام اس کائنات آئے نے جڑا مقصد لے کے آئے نے نا وہ میں عرض کرنا چاہنا وہ قرآن مجید نے جس کا تذکرہ کیتا ہے فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم حضرت ابراہیم علیہ السلام نے اپنی دعا دے اندر ہی وضاحت فرما دیتی کہ او میرے محبوب پیغمبر اس کائنات آئے نے تے کی مقصد لے کے آئے نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا تے ذرا غور کریا جے کہندے نے اللہ سونیا میں تیرا گھر بیت اللہ سی باپ بیٹے نے بنا چھڑیا وے ہن اس گھر دی آبادی واسطے تے مبلغ دی ضرورت ہے ایتھے مدرس دی ضرورت ہے ایتھے جناب خطیب دی ضرورت ہے تے دعا کردے نے باپ بیٹا ربنا وبعث فیہم اللہ سونیا ہن اسی
التجا کرنے اندی آبادی لیے نہ دے اندروں کوئی ایسا رسول بھیج دے جن کا مقصد کی ہوئے کہ یتلو علیہم آیات کا جڑا تیری آیات پڑھ پڑھ کے لوگوں سناوے کسے کہانیاں نہ سناوے. اللہ اکبر. میں عرض کرنا چاہنا ہوں بڑا خوشی والا مہینہ ماہ ربیع الاول دے اندر تیرے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس کائنات تے تشریف لے آئے نے بڑیاں عظمتاں تے شاناں لے کے آئے نے. ہر ایک نے جن نے بھی آقا نوں ویکھیا وے سونے دیاں تعریفاں ہی کردا رہ جاندا وے. اما جی آمنہ کہندیاں نے جس دن اللہ پاک نے منو محمد بیٹا عطا کیتا ہے اللہ اکبر اللہ اکبر. تے جدوں میں اپنے لختے جگر ول ویکھیا وے تے ماں جی کہندیاں نے میں غم تے خوشی دے اندر مبتلا ہو گئی چونکہ باپ پہلے ہی دنیا تو جا چکیا سی تے جدوں باپ دنیا تو چلا جاوے پھر اللہ ان کے گھر بیٹا عطا کر دے نے. پھر اسی دیکھیا خانداناں دے اندر خوشیاں تے غمیاں دے اندر ملے جلے جذبات بن جاندے نے خیالات آندے نے کاش کدے جب عبداللہ جیوندے ہوندے تے اپنے چند جیسے بیٹے نوں ویکھ ویکھ کے خوش ہوندے. اللہ اکبر اللہ اکبر. اللہ بار فرماندے اللہ اعلان کر دے نے اللہ اکبر. آج آمنہ دے دروازے دے عزیز و اقربا دی بجائے اللہ دے فرشتے آن کے مبارک دے رہنے. اللہ اکبر اللہ اکبر. اما جی آمنہ کہندیاں نے جدوں میں سونے دے چہرے ول ویکھیا بڑی خوش ہوندی سا. جدوں عبداللہ دیاں یاداں آندیاں سی میرے آنسو نکل جاندے. دادے نوں پیغام ملیا چودھری عبد المطلب دوڑ دے آئے نے تے آن کے کہندے نے بیٹی آمنہ سنیا میں اللہ پاک نے میری سکی ٹہنی نوں ہریا کر چھڈیا وے. اللہ نے مینوں عبداللہ دی سنیا نشانی ہاں بابا جی نشانی دے دیتی ہے. دادے نے جلدی جلدی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے چہرے پر انوار نوں ویکھیا تے دادا ایک گل کر لاوے کہندا آمنہ میں بڑے بڑے بچے ویکھے نے بڑے بڑے حسین و جمیل ویکھے نے میں اتنی عمر دا وڈیرا ہو گیا ہاں لیکن آمنہ میں اج تک اپنے اس بیٹے جیسا اپنے پوتے جیسا بیٹا آج تک ویکھیا ہی نہیں. اللہ اکبر. اما جی آمنہ کہندیاں نے بابا جی میں بھی یہی دل دے اندر سوچ رہی سا بچے دا میں بڑے ویکھے نے لیکن یہو جہا حسن و جمال دا پیکر میں بھی اج تک نہیں دیکھیا. او جبریل امین کہندے نے او کائنات دے لوگ نی آمنہ تو کیویں ویکھدی میں پوری دنیا تے چکر لگا کے ویکھیا میں بڑے بڑے حسین و جمیل ویکھے نے. میں فرشتہ جبریل تانوں کہہ رہا ہاں میں مشرق تو مغرب تک چکر لائے نے اج تک میں یہو جہا حسن و جمال دا پیکر ویکھیا ہی نہیں. اللہ اکبر. تے میں کہنا رب والوں آوازاں ہوندیاں ہون گیاں اوے تسی کیویں ویکھ لیندے میں رب کہہ رہا ہاں میں اج تک یہو جہا حسن و جمال دا پیکر پیدا ہی نہیں کیتا. اللہ ایویں نہیں وہ سارے شیخ القرآن کہندے گئے کہ ہوندی اللہ اکبر اللہ اکبر. وہ کہندے ہن میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جد ویکھنے دا پکھڑا ویکھاں تے مڑ ٹٹ جائے ٹکڑا اوے ٹھر جان اکھیاں میریاں سگیاں سہنیاں نے گھیریاں کوئی چہرے نوں تلوار کہے کوئی بجلی دا لشکار گئے میں چند کہاں انصاف نہیں چند دا تے چہرہ ہی صاف نہیں چند آپ بھوکھا دید دا پج
تک لا کے آندائی عید دا کوئی یوسفاں دی والی کوئی اچھی لیندا سا نہیں جن نے ایک ماری تکیا وہ مڑ نہیں اٹھ سکیا جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنن دے لال تو اللہ ہر کوئی تعریفیں کر رہا ہے دادا جان تعریفیں کر رہے ہیں ٹائم تھوڑا میں اختصار نہ عرض کرنا چاہنا ماں حلیمہ سعدیہ دروازے تے آئی ہے نا وہ اپنی تعریفیں کر دی گئی ہے اللہ اکبر کہ ہر ایک محمد دیاں تعریفیں کر رہا ہے تھوڑے جے دن گزر دے 2 4 5 7 دن گزرے دادا جان کہندے نہیں آمنا کوئی نام بھی تجویز کیتا ہے کہ نہیں اللہ اکبر اللہ پاک نے اپنے سونے نبی دا نام آسمانہ تے احمد رکھ چھڑیا ہوئے من بعد اسمہ احمد تے دادا جان دے آمنا پہ سلام کر دینے کہندے نے کی کریے دل کر دائیں جیاں تعریفیں کی دی جائے تینا نام محمد نہ رکھ دئیے تعریفاں والا تعریف کیتا گیا اللہ اکبر یا حیو یا قیوم نام تجویز کر دیتا ہے میں صدقے جاما 1 2 4 5 7 دن گزرے نے تے دادا جان نے حقیقہ رچا دیتا ہے بیت اللہ دے اندر لے کے جاندے نے اپنے پوترے نو تے کہندے نے مکے والیو ویکھو یہ ہو جا جدا تو حسین تسی ویکھی آئی اللہ ساریاں چکراواں نو کٹھیاں کر کے تے کہندے نے آ ویکھو میں تانوں اپنی نشانی عبداللہ دی وکھانا چاہنا وا اللہ پاک نے میرے تے جڑیاں کرم نوازیاں کر دتیاں نے اللہ اکبر دادا خوش ہو رہے نے اما آمنہ کہندیاں نے میں خوش بھی ہوندی ساں تے پریشان بھی ہوندی ساں کاش عبداللہ زندہ ہوندے انہاں نو خوشیاں نال اپنے دوست احباب نو اپنے بیٹے دے نظارے حسن و جمال دے نظارے کران دے لوگاں نو وکھان دے انہاں نو انہاں گلیاں دے اندر کھڑان دے آواز آندی اے نہیں آمنا اندیاں فکراں کرن دی تینو ضرورت نہیں علم یجد کا یتیمن فآوا یتیمیاں دیتیاں بھی میں نے سہارے بھی میں آپ ہی عطا کر دے مانگا آمنا اندے کھڑاؤن دیاں اندیاں سیران دیاں فکراں کرن دی ضرورت نہیں اندہ سیر کرن نو دل کرے گا آسمانہ سدیاں سیراں کرا دے مانگا ستاں آسمانہ دے چکر لگا دے مانگا آمنا اندی فکر کرن دی ضرورت نہیں اگر اندہ لیٹن تے دل کرے گا حتیم دے اندر لٹا دے مانگا اگر اندہ کھلونیاں تے دل کرے گا تے چاند تے سورج نو اندہ کھلونا بنا دے مانگا اندی انگلی دے اشارے نال چن دے ٹکڑے کرا دے مانگا علم یجد کا یتیمن فآوا نی آمنا یتیمیاں بھی میں عطا کیتیاں نے سہارے بھی میں آپ ہی عطا کر لوانگا اللہ اکبر جس دن آئے نا یہ بھی لکھن والیاں لکھے حبل تے منات وہ انج بت پہ حرکتاں کرن ڈے پہ انج کر کے جناب زلزلہ تاری انہاں دے اندر ہو گیا اللہ اکبر اللہ پاک فرماندے نے او کائنات دے لوگوں میرا او محبوب پیغمبر آ گیا وے جیڑا ایک میری وحدانیت دا اعلان کرنے واسطے آیا وے اللہ وحدہ لا شریک دا پیغام دین واسطے آیا وے اللہ دے محبوب پیغمبر اس کائنات دے آئے نے ربیع الاول دے مہینے دے اندر آئے نے
تے مقصد کی لے کے آئے نے کہ یتلو علیہم آیات کا، اللہ دی آیات لوگاں نو سنان واسطے آئے نے، اللہ دی وحدانیت دا اعلان کرن واسطے آئے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حسن و جمال دیاں تا ہر کوئی تعریفاں کردا وے۔ جس دن 7 دناں دے ہوئے نے دادا جان نے حقیقہ رچایا وے، اس دن مکے دیاں چدراواں دے سیانے کٹھے کر کے جدوں انہاں نو بلا کے اپنے پیارے بیٹے دی جناب حسن و جمال دے نظارے کرائے نے، تے کسے شاعر نے بڑا سونا لکھیا وے، کہندے نے محمد دے چاچے اے بابے تے تائے، محمد جے 7 دن دے ہوئے تے آئے۔ اور سبحان اللہ ہی کہہ دیو نا، اور گلیاں لکڑیاں نہ بن جایا کرو۔ محمد دے چاچے اے بابے تے تائے، محمد جے 7 دن دے ہوئے تے آئے، اور کٹھے ہو کے دعوت تے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادے نو کہندے نے سارے، جو عبداللہ دی بن کے نشانی ہے آیا، کی نام لڑکے دا رکھیا رکھایا، اور دادے نے سنیا تے اگوں سنایا، میں سونے دا نام محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم۔ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم محمد جے سنیا تے پہ گئے گنگارے، محمد دے دادے نو کہندے نے سارے، اوے عبدالعزا رکھ دو یا عبد مناتی، پھر بھی تا ہندی کوئی گل باتی، اے ساڈے تا نزدیک اوکھا جے آئے، محمد دا نام تے نوکھا جے آئے۔ اور دادے نے سنیا، دادے نے سنیا تے سدھے اندر آئے، محمد پیارے نو اٹھا کے لے آئے، لگے کہن سب نو، لگے کہن سب نو، لے اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو، اور لگے گہن سب نو، لے اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو، اور جنوں تک تک نہیں رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں۔ کہندے نے جدوں حسن محمد دے کیتے نظارے، اور کوئی گل نہیں کر دے تے چپ ہو گئے سارے، دے کیوں نہ چپ؟ اللہ سونے نے ایویں تو نہیں نہ گیا کہ یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کہنا دے لوگوں، میں اپنے نبی نو سراج منیرہ، آفتاب سورج بنا کے کلے آوے۔ اللہ اکبر۔ ایک دنیا دا سورج صبح نکل داوے، رات نو شامی غروب ہو جاندہ ہے، لیکن قربان جاواں جے نبوت والا سورج، محمد والا سورج ایسا اللہ پاک نے چاڑے آوے، اے سورج دا صبح نکل دا شام نو ڈوب جاندہ ہے، لیکن میرے محمد والا ایسا سورج چڑھیا وے اے تا ڈوبیاں نو بھی تار دیندا وے۔ اللہ اے ڈوبیاں نو بھی ایسا تار دا ہے، اللہ اکبر۔ تے سراج منیرہ،
ایسا آفتاب بنایا ہے کہ اتنے اندھیرا جتھے بہتا ہوئے اتنے روشنی بھی زیادہ دی ضرورت ہوتی. مکے دی جہالت ہی بڑی سی، اپنی انسانیت ہی کھوئے بیٹھے سن. ماں متریاں ماواں نال نکاح پہ کرتے ہیں، بچیاں نو زندہ پہ درگور کرتے سن، دفن کرتے سن. جدو محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے پھر ذرا سوچو، غور کریا جے. نبی پاک نے بچپن بھی انہاں لوگاں دے وچ گزارے ہے، لڑک پن بھی جوانی بھی انہاں دے اندر گزاری ہے، اجے نبوت دا اعلان نہیں کیتا. اللہ میں تینوں دساں نبی پاک کادے واسطے آئے نے، مقصد کی سی بھیجن دا. نبی آندے رہے چلے جاندے رہے، لیکن انسان ہے، انسان نو اشرف المخلوقات اللہ نے بنایا ہے. اللہ فرماندے نے زمین نو کن کہہ کے بنایا، عرش فرش نو کن کہہ کے بنایا، لیکن انسان نو وخلقت بیدی، انسان نو میں اپنے ہتھاں نال بنایا. انسان نو انسان تا بنا دیتا، ان دی عزت بنائی. جدن انہوں بنایا نا آدم نو تے پھر کی کیا فرشتیو ان دی تعظیم کرو. اجے آدم علیہ السلام نے نماز روزہ کچھ نہیں کیتا، خالی اجے روح پھونکی ہے تے فرشتیاں نو کہا میرا بندہ جے جڑا میں بنایا بندہ ہونے لگا جے اٹھن میں دے روح پان لگا تے یہ اکھاں کھول دا جاوے تے تسی انج تعظیم کر کے چک جانا. اللہ میں حیران ہاں کہ اجے کوئی عبادت نہیں کیتی تے اس بندے دی اینی عزت اینا مقام ہے کہ اللہ دے فرشتے دن رات تسبیحاں پھیرن والے ان دی تعظیم پہ کردے نے. تے جے بندہ نبی پاک دے سنت دے مطابق عمل پیرا ہو جاوے تے پھر فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں ہوتی ہے محنت زیادہ. پھر کی عالم بنے جدو انسان اپنی انسانیت نو کھو بیٹھے نا. پھر نبی پاک نو اللہ پاک نے بھیجیا. حضور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جدو پہلی وحی نازل ہوئی سی نا، وہ تو ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بات عرض کی تھی. حضور فرماندے نے زمیلونی زمیلونی، پتہ نہیں مینوں سردی بھی لگ دی انج لگدا ہے پتہ نہیں میرے نال کی بن جانا میں. تے ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا سلام اللہ علیہ فرماندیاں نے اے اللہ دے نبی جی، اے محمد صلی اللہ علیہ وسلم، تانوں اللہ ضائع نہیں کرے گا کیونکہ تسی لوگاں تے غریباں مسکیناں تے پرونیاں دیاں خدمتاں کر دے جے. مطلب ہے اے سوچنے والی گل ہے کہ میں بڑا سوچ رہا سا. اللہ نے آکھا ہوئے کہ اللہ نے تانوں ضائع نہیں کرنا، تسی نمازاں بڑیاں پڑھ دے جے، فرمایا تسی غریباں مسکیناں نو کھانا کھلاندے جے، لوگاں دے کم آندے جے، تانوں اللہ نہیں ضائع کرتا. اور نبی پاک نے انسانیت دا درس دیتا ہے. جدو اے انسان اپنی انسانیت کھو بیٹھا سی ادو نبی پاک اس کائنات دے تشریف لے. پھر آن کے آندیاں نال نبوت کا اعلان کر کے نہیں کچھ کہہ دیتا نا، پہلے زندگی گزاری ہے. نبی پاک نے ایک اونٹ رکھے. اللہ اکبر. اجے نبوت نہیں ملی مگروں ساتھی نے نبی پاک دے حکم دے مطابق ویچ دیتا. حضور کے سفر تو واپس آئے تھے، پوچھیا یارو میرا اونٹ ویچ چھڑیا جے؟ کہنے لگے ویچ چھڑے. آخیا کنوں دیتا جے؟ انہوں یہ دسیا سا جے کہ اندے ایک نوکس ہے کہ جدو صبح ڈنگر اٹھتا ہے نا جانور اونٹ ادو یہ لنگڑاندہ ہے. کہنے لگے نہیں مال چردا سی پیا تو وہ ویخ کے ہی لے کے گیا اپنی تسلی کر کے. حضور فرماندے نے تسلی تک کر گیا، جدو پیر لت گرم ہو جاندی ادو لنگا پن ختم ہو جاندہ ہے. صبح اٹھدیا تھوڑی دیر لنگڑا پن ہوندا ہے. بندہ کتھوں آیا سی؟ کہنے لگے بندہ دور دا ہی لگدا سی، ان دے دنداں دے اوتے سبزے دے نشان سن، سبزے دے نشان.
کہ لگتا ہے وے کہ روٹی پانی انہوں مک گیا سی تے پھر پٹھے کھا کے بوٹیاں کھا کے گزارا کرتا ہے۔ پوچھدیاں پچھاندیاں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے تک کئی دنوں دا سفر کر کے پہنچے۔ آئی مقصد آمد رسول جیڑا میرا موضوع ہے، اندر پیچھے جاندے نے تے کہندے نے تینوں آ نقص نہیں دسیا میرے جانور دا، میں تینوں نقص دسن آیا۔ واہ، اس نبی دا تو کلمہ پڑھنا ہے پیا، اندھی تینوں خوشی ہے، تیری تو عجیب و غریب خوشی ہے نا، خوشیاں دا جلوس کر دیاں چل دیاں شام نو جلوس مکنا ہے، مولوی نے مسیطے بڑھ جانے تو گھر نو ٹر جانا، قربان جاواں تیرے عشق تے تیری محبت تے تیری خوشی تو ایڈا ہر جائیں ایک منٹ دا تو بسا کھاندا۔ اللہ حضور نبی پاک نے فرمایا جہاں قیمت گھٹ کر لے یا واپس کرنا چاہنا ہے تو واپس کر لے۔ اللہ اکبر۔ وہ کہنے لگا میں حیران ہی بڑا ہویا، نبی پاک نے ویکھنا شروع کرتا، انہیں تھلے لایا کہ اتوں تک بندہ بھی بڑا حسن و جمال دا پیکر ہے، تے ایڈی دوروں چل گیا انہیں دن دا سفر کر کے، پھر اندے نال جو طے ہویا کر کے انہوں راضی کر کے جدو واپس آ گئے، اجے نبوت دا اعلان نہیں کیتا، کئی سالہ بعد پھر جدو نبوت دا اعلان کیتا نا تو اس بندے تک خبر پہنچی کہ محمد نامی آدمی ہے، انہیں انج کر کے تے مکے چ نبوت دا اعلان کر چھڑے، میں اللہ دا نبی ہوں۔ لو جی وہ بندہ جنگل دے اندر اونٹ چران والا، بکریاں بھیڈاں دا چرواہا، وہ اتھے کھڑو گئی کہندا ہے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ لوگاں آکھیا تیرے گول دا کوئی کلمے دی لے کے آیا تو آپ ہی محمد دا کلمہ پڑھی بیٹھا میں، وہ کہندہ ہے مینوں پتہ لگ گیا وے، نشانیاں مینوں یاد آ گئیاں نے، جو میں اس بندے نوں پوچھیا سی اوہی نشانیاں اس بندے وچ دس دینے، اگر اوہی محمد نے تے پھر کائنات ساری جھوٹی ہو سکتی ہے، محمد غلط نہیں کہہ سکتا۔ اے مقصد آمد رسول۔ اللہ اکبر۔ نبی پاک اور تو دا مسلماناں دا دشمن ہے نا، مسلمان بھرا دا، نبی پاک دے کول ایک دن یہودی نہ رات رہ پیا، حضور نے خدمت کی تھی، جوں لگا کھان کھاندا رات نو پیٹ خراب ہو گیا، بستر بھی خراب کر گیا، سویرے سر گئے، سویرے چپ کر کے نا دا مار کے نکل گیا۔ وہ جدو باہر گیا تھوڑی سفر کیتا سو نکلیا جے، بعد چیتا آیا سو میں تاں تلوار اتھے ہی چھڈ آیا، کہہ لگے اچھا یار اوڑو میں تو دال آ کے نکلیا سا، تلوار لین دی نیت واپس محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا۔ اللہ اکبر۔ اور جیسے نبی دی سیرت دا تینوں مینوں ہن پورا عشق چڑھیا ہے، او محبوب پیغمبر دے کول ہے، یہودی مسلمان نہیں، نہ تیرا پرا نہ رشتہ دار نہ مسلمان، تو دا مسلمانہ واسطے زہر ہے۔ اللہ اکبر۔ مقصد آمد رسول تینوں کیویں سمجھ آوے؟ او آیا تے او کہندا ہے مینوں میرے اللہ دی قسم جے جدوں میں آیا واں میں محمد نو ویکھیا وے اپنے ہتھاں نال میرا بستر پہ صاف کر دے۔ اللہ او ہاتھ نے جنہاں نو اللہ کہندا ہے وَمَا رَمِيْتَ إِذْ رَمَيْتَ وَلَٰكِنَّ اللَّهَ رَمَىٰ۔ او ہتھاں دیاں انگلیاں اٹھ جان تے چند دے ٹکڑے ہو جاندے نے، اس ہاتھ وچ انج کینکریاں پھڑے نبی تے کینکریاں کلمہ بلند آواز دے اندر کہندیاں نے، او ہاتھ پیا صفائیاں کردا وے یہودی دی گندگی دی۔
وہ آندا میں جسے جا کے ویکھیا نا تے میری بس ہو گئی، میں اتنے کھڑوتے نہیں کہہ دیتا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دا مقصد انج دا کوئی کردار پیش کرنا۔ اللہ اکبر، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے کردار لوگوں دے سامنے پیش کیتا وے، لوگوں دیاں خدمتاں کیتیاں نے، اپنیاں دیاں نہیں بلکہ بغانیاں دیاں بھی کیتیاں۔ ہوں تو اللہ جانتا ہے پہلے کوئی خدمت کرتے ہی نہیں، ورنہ اسی ویلفیئر سوسائٹی بنائیے، ارائیاں نے ارائیاں نو چاراں نے دینے نے، جٹاں نے جٹاں نو دینے نے، لوہاراں نے لوہاراں نو دینے نے، ملکاں نے ملکاں نو دینے نے، تے برادری تو کوئی آندا میں اپنی جماعت نو دینے نے، تے کئی آندے نے مولوی جنوں کسے داڑھی والے نو دینے نے، تے اپنے بھابی نو دینے نے، وہ آندا میں اپنے سنی نو دینے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ کوئی کہندا میں نمازی نو دینے نے، لیکن قربان جاواں اے نہیں خیال آندا کہ میں انسانیت دی خدمت کرنی۔ او یہودی عیسائی نبی پاک دا اج تک کہندے نے کہ اج تک یہو جا محمد صلی اللہ علیہ وسلم جیسا انسان کائنات پہ آیا کو نہیں۔ انہاں نبی پاک دیاں نمازاں ہی تے نہیں صرف ویکھیاں، ہاں نماز پڑھنی چاہیے، لیکن نبی پاک نے صرف نمازاں نال نہیں وہ کام چلایا، کردار پیش کیتا ہے، لوگاں نال سلوک اچھا کیتا وے، اخلاقیات اچھے اللہ اکبر لوگاں دے سامنے پیش کیتے نے، تاں انقلاب برپا ہوندے نے۔ اج میں تے تو نمازیاں جویں جناب سرمایہ در غریب نو ککھ نہیں سمجھدا، تے جڑا چار نمازاں پڑھ لو وہ جڑا تھوڑیاں پڑھدا ہے انہوں ککھ نہیں سمجھدا، جڑا نہ پڑھے انہوں اکا ہی ککھ نہیں سمجھدا۔ نا میاں ایک بندہ 40 رکعتاں پڑھ کے ایتھے مسیح تو باہر نکلیا ہے تے باہر بندہ ایک بھکھا کھڑوتا وے، وہ کہندا سرکار روٹی، انہیں کہا پراں تینوں پتہ نہیں میں 40 رکعتاں پڑھ کے آیا ہاں۔ اللہ فرماندے نے تیریاں انج دیاں 40 دا فائدہ کوئی نہیں جے تو انسانیت دی خدمت تیرے اندر نہیں پیدا ہوئی، اے نہیں جذبہ پیدا ہویا، اے پڑھ نماز لیکن ان دی گنتی دے دھیان نہیں نہ لگا رو، انسانیت دا بھی خیال کر۔ نبی محمد صلی اللہ علیہ وسلم آئے نے لوگوں نے انسانیت سکھان واسطے ہے، اللہ اس واسطے کہ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم جم جوانیاں مانے سونیاں، مکے دے جی جڑے نے اپنی انسانیت نو بھول گئے نے، انسان کو نہیں، انسان بننا بڑا اوکھا جے، مولوی بننا سوکھا وے، نمازی بننا سوکھا وے، حاجی بننا سوکھا وے، لیکن انسان بننا بڑا اوکھا وے۔ اللہ سانو انسان بنا دے وے، انسانیت ساڈے اندر آ جاوے، درندگی ختم ہو جاوے، حیوانیت ختم ہو جاوے۔ اللہ اکبر۔ نبی پاک اے ماہ ربیع الاول دے مہینے دے اندر آئے نے تے اینا انساناں نو انسان بنان واسطے آئے نے۔ اللہ اکبر۔ اسی انسان بن گئے تے اشرف المخلوقات بن گئے۔ انسان دا تا مقام تے رتبہ ہی اللہ پاک نے بڑا رکھیا وے، فرشتیاں نو بھی اعلان کیتا وے اس انسان دی تعظیم کرنی ہے، دی عزت کرنی ہے۔ اللہ فرماندے نے میں سب تو زیادہ شانہ والا انسان نو بنایا، کیونکہ اپنے ہاتھ نہ بنایا، انسان بنان واسطے نبی پاک آئے نے۔ اسی سمجھا کہ سارے کلے نمازی بنان واسطے آئے نے۔ 101 مسئلہ ہوتا ہے تے ایک کام جڑا سانو سوکھا لگتا ہے نا کہ گھروں باہروں ویلے ہیں، نہاتے دھوتے نالے صاف ستھرے ہوواں گے، نالے کپڑے صاف ستھرے، نالے معاشرے چ ٹور ٹپا جاندے پتہ لگے نمازی جا رہے ہیں۔ سنیں اے ایک کام تے نالے پکھے تھلے مار رام سکون ماراں گے، اور ایک تا کام کر لیا تے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 101 کام لوگاں دے نال اچھا سلوک کیتا ہے وہ تو خیال ہی نہیں کدے کیتا۔
ये तो तेरे ते फर्ज है। और ये कोई सान नहीं हो कीता, अल्लाह ने तेरे ते फर्ज किया। अल्लाह दियां इन्नियां नेमतां खाना है, तेरे ते फर्ज किया ही। ये कोई दैन पिया करना अल्लाह पाक ते? अल्लाह, ये अल्लाह पाक ने तेनू हुक्म फरमाया कि तेरे ते नमाज फर्ज है, ते नाले तू अपने वास्ते पढ़नी है, दूजे नूं एवें घूर घूर वेहना पिया बेनमाज़ां नूं। उन्हां नाल तू मुहब्बत ही नहीं करता, प्यार ही नहीं करता। ओए तू पढ़िया ने, इनका सवाब अजर फायदा तैनू होना, दूजे नूं तो नहीं ना हो जाना कि दूजे सिर सान चाढ़ने। इस वास्ते असल मज़ा तां आना है तेरे च इंसानियत उदों आनी है कि जदों इंसानां नाल तू मुहब्बत का मुजाहरा करना, इंसानियत की जदों कदर करनी है, इंसान नाल जदों प्यार करना है दिलों जानो। जदों तू प्यार करेगा ना तो फिर रातां नूं उठ के तेरे वास्ते दुआवां करेगा, तेरी दुनिया भी सौर जाएगी तो आखरत भी सौर जाएगी। तेरे कोलों नहीं काम बनना। जदों तेरी कंड मगर कोई राती उठ के तेनू पता भी ना होवे ते तेरे लिए दुआ कर छड़े, अल्लाह अकबर, तो फिर उहदी जबान तो जुमले कहण दी देर है। तू तो 40 साल का लगा होना ना, तो तेरी एक नहीं भी कबूल होंदी। इंज दा इंसानियत वाला काम कर कोई, वो एक दफ़ा अपनी जबानों जुमला कहेगा, जुमला निकलन दी देर है, अल्लाह उनकी दुआ नूं कबूल करके तेरी दुनिया और आखिरत सवार देवे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम समाए मुबारक दे अंदर तशरीफ लियाए ने, ते ए इंसानां नूं इंसान बनाने वास्ते आए ने। ए वे मकसद रसूल। ता फरमाया कि यतलू अलैहिम आयातिका, ए कुरान पढ़ पढ़ के इंसान बनाना में, वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा, लोगों को हिकमत ते दनाई दियां गल्लां भी दसनियां ने, ते वयुज़क्कीहिम, इन्हां नूं शिरको बिदअत दी नजासत तो भी पाक करना में, शिरक दियां आलूदगियां तो इन्हां नूं बचाना में। अल्लाह अकबर, अल्लाह अकबर। शिरक दे मतलब अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया कि सब तो वड्डा गुनाह इंसान होवे कि जिहड़ा रब दी जात नाल किसे नूं शरीक ठहरांदा वे। तो ऐस माह मुबारक दे अंदर नबी पाक मकसद जिहड़ा लैके आए ने वो ये वे कि इंसान इंसान बन जावे, हैवाना वालियां हरकतां छड़ दे। इंसान बन गया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम वाली सीरत अपना लई। इंसान पता किवें दे हुंदे ने, दसां एक टाइम थोड़ा रह गया। इंसान जदों बंदा बन जावे ना इंसान, असीं बोले मैं भी इंसान, मैं तो हर मौलवी हाँ। आंदे ने मौलवी, 2 बंदे सन तो एक मौलवी सी। अल्लाह अकबर। असीं कहने कि असीं इंसान हाँ। इंसान दसां किवें दे हुंदे ने? इंसान इंज दे हुंदे जे कि इंसान जिहड़ा ना इंसान बन जाता, वो जंगल दे अंदर जाके नबी दा यार ते गुलाम, जंगल अफ्रीका दे जंगल दे अंदर जाके आवाज़ देंदा, ओ जंगल दे दरिंदे जल्दी करो, अपने बच्चे अपने मुँह च लैके दौड़ जाओ, मिनटों पहले जंगल खाली कर दे। लोग कहंदे ने सानू साडे रब दी कसम है, चंदा चंद घड़ियां दे अंदर जोस वक्त एक आवाज़ नूं अल्लाह ने इथों तक पहुँचाया कि जंगल दे दरिंदे अपने बच्चे लैके दौड़ गए, तो अज तक उस जगह ते वापस नहीं परते। ऐ ही इंसान है। तेरे को बिल्ली नहीं डरदी, तू इंसान बनया फिरना। तेरे को काली बिल्ली लंघ जाए, तू घर टुर बनया, तो काली बिल्ली लंघी मैं नहीं जाना जुण, या मैनू जिन्न चंबड़ जाना, उत्थे जगह पक्की है उत्थे कच्ची है, उत्थे मैं जिन्न वेख्या। और तू इंसान नहीं बनता, वरना जिन्न तेरे नौकर ने, और तेनू अल्लाह ने ताकतवर बनाया, बाकी हर शय नूं कमजोर बनाया। तू इंसान बनता ही नहीं, ताकतवर बनना चाहता ही नहीं। उमरे फरूक का दौर सी ना, आंदे ने दरियाए नील आंदा है, हर साल मैनू कोई सोहनी सुनखी कुड़ी जवान जेबो जीनत करके ते अस दरियाए नील च सुटोगे तो फिर मैं चलांगा। हज़रत उमर नूं किसी ने आके कहा कि वो दरिया की इंज की गल सुनी, दरियाए नील की,
वो आंदा मैं जवान लड़की ना लवां ना तो मैं नहीं चलता। कहने लगे हुण मैं होर कम्मां 'च मसरूफ हाँ, वरना मैं आपे जाके गल करदा। चलो इंज करो, आ मेरा रुका लै जाओ। रुका लिख दिता। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने, और इंसान बने ने जेड़े बंदे इंसान, तू तो मैं तू माजरत माफ़ी दिया जे, असी तो बरूपी हाँ, मसनूई हाँ। ए बरूपियापन छड्डना ही ते फिर इनकलाब आना ही। बरूप नहीं मुसलमान छड़दा पिया, अंदरों होर उत्तों होर। ये आंदा मैं बड़ा चलाक हाँ। तू चलाक खे ते बेटी है, तू अपनी तबाही करन दिया है। आख्या रुका लिख दिता, लै जाओ। आख्या दरियाए नील गल सुन, मैं उमर फारूक तेरे रुका लिखना पिया, तू जे रब दे हुक्म नाल चलना तो चल, नहीं तो दफा हो जा, सानू तेरे पानी की लोड़ ही नहीं। और रुके वाले कहा जल्दी जाके दरिया नील के विचकार सुट के ते दौड़न दी करी वापस। फिर वो बंदा कहंदा मैं उमर फारूक दा रुका लैके दरिया नील के अंदर सुटिया वे ते सुट के मैं वापस दौड़िया वा। और लोगों मेरे रब की कसम जे मैं बड़ा तेज दौड़िया सा, फिर भी निकलदिया मेरे लक लक पानी आ गया सी। अल्लाह इनू कहते इंसान है, इंज दे बंदे बनाना आए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तू की समझना कि बरूपिए बनाना आए ने, ऐ कम करान आए, इंज दे इंसान पैदा करने वास्ते मुहम्मद रसूलुल्लाह आए ने। इथों गल शुरू करांगे अगले जो में, ठीक है टाइम ना लाओगे? हाँ, इस वास्ते आप भी आया जे तो साथियों को दावत दिया जे, किसी बात किसी की बात समझ दे अंदर आ जाए तो तुहाडी भी दुनिया और आखिरत सवर जाएगी, मेरी भी आखिरत दावा ना।